روک دن رک جاؤ. حضرت بابا جی صاحب یاد آئے فرمایا کر دے سن محمد محمد پکاندا چلا جا محمد صلی اللہ علیہ وسلم محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جاتے بدعت دے سر خاک پاندا چلا جاتے بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جائے ہو گیت زمزام گاندا چلا جا. پیغمبر دی پسند نو پسند کر نا پسند نو نا پسند کر. آسمان توادا دیے گارنٹی لائف ٹائم گارنٹی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا. میں رب دی گارنٹی ہے میرے نبی دی پسند نو پسند تے نا پسند نو نا پسند تو کر لے میں رب تینو جنت دیا حوراں دا دلہا بڑا چھڈاں گا.